چوچک آکھدا جا کے قاضی نوں، چوچک آکھدا قاضیا سنیں میتھوں، مینوں تد تھیں کون ودھیک میاں۔ تیرے نالوں اکھے مینوں چنگا کوئی نہیں، تیرے توں ودھ کوئی نہیں مینوں۔ جنج کھیڑیاں دی بوہے آن بیٹھی، متاں دیر ہووے لگے لیک میاں۔ کھڑا پچھدا جگ جہان سارا، اتے باہر دے کل شریک میاں۔ وارث دیاں تینوں جو کجھ منگسیں گا، کریں گل میری ہن ٹھیک میاں۔ اچھا، جتھے عدل ہی وک گیا ہے، تے باقی بندے جیہڑے عام نیں، نارمل مڈل کلاس، اوہ تاں تھلے نیں نا۔ ایہہ ساریاں توں چوٹی دی گل کردے نیں پئے سرکار کہ جیہڑے پڑھے لکھے، جنہاں حدیثاں پڑھیاں، جنہاں قرآن پاک پڑھیا، تفسیراں پڑھیاں، اوہناں دے بارے سرکار پئے فرماندے نیں۔ قاضی آکھدا، چوچکا سنیں میتھوں، دغے باز نہ ہووسی کم تیرا۔ ایتھے اکھ دغا کرنا پئے گا۔ ویکھ، تربیت آپ وی اوس پاسے چلیا، اوہ تربیت وی دے رہیا ہے گھر والیاں نوں کہ دغے باز نہ ہووسی کم تیرا، ات جاندی پیچ در پیچ گلاں، کرے اثر ناہیں سخن دم میرا۔ تے زبردستی دا راہ نیارڑا ای، کردا خوف ہے پیر فقیر جیہڑا۔ اکھے جیہڑا زبردستی دا راہ ہے نا، اوہ تیرے واسطے چنگا ہے، پر پیر فقیر ایہدے توں خوف کھاندا ہے۔ کسے دا حق نہیں کھوہندا، ایہدے تے اتے پیر نہیں رکھدا۔ چوری چوری سمجھا وکیل تائیں، دغے بازیاں نال چا بھرے بیڑا۔ جھوٹھ دے نال بیڑا ہی بھر دے۔ جھوٹھ موٹھ دا قول اقرار کریے، بنھیے عقد پڑھیے نہیں، بنھیے عقد تے چکیا جائے جھیڑا۔ بنا پچھیاں پڑھے نکاح قاضی، دسو ہیر نمانی دا دوس کیہڑا۔ آ ہن نکاح پڑھیندے، کسے نکاح دے وچ تسی شامل ہویا جے، ویکھیا جے، اس چیز دی تصدیق کریا جے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکاح دا، ایجاب قبول دا اتھرائز، اختیار دھیاں نوں دتا ہے۔ مولوی جاوے گا اور ٹریا جائے گا تے جا کے نا تے پڑھاوے گا نکاح، اوہدے کول اجازت نہیں لینی۔ حق ہے کہ جاوے تے اوہدے سر تے پیار دیوے تے کہوے، بچی، میں تیرا نکاح پڑھن واسطے آیا واں، مینوں تیرے ولوں اجازت ہے؟ جے اوہ کہوے نا اجازت ہے، تے فیر نکاح پڑھاوے۔ ہاں، بنا پچھیاں پڑھے نکاح قاضی۔ ایتھے میں کئیاں مولویاں نوں ویکھیا، اوہ کلمیاں دی تصدیق وی نہیں کراندے اور ایمان دیاں صفتاں وی نہیں پڑھاندے، اس توں بس سدھا ایجاب قبول ہی۔ اچھا، کوئی لڑکے دا نکاح کردے، لڑکی کوئی پڑھاندے ہی نہیں۔ اچھا، تے بنا پچھیاں پڑھے نکاح قاضی، دسو ہیر نمانی دا دوس کیہڑا۔ کرن خوف خدا دا مول نہیں، قاضی کھان حرام دا لون بیرا۔ وارث شاہ نہ روا نماز روزہ، حقدار نوں کرے نہ حق جیہڑا۔ یعنی کہ لوکاں نوں ایہہ نہیں پتا کہ اسی آ جیہڑی گل کہن لگے آں، ایہہ ساڈی آخرت دے وچ کنی بری ہے۔ اوہ آہندے نیں، لے یار، اوہنے آکھ دتا، توں آکھ دے ایویں۔ جدوں سچ سخن توں خلق چا ترک کیتی، جھوٹھ بولنا رسم سنسار ہوئی، صوبیدار تے حاکم نہ شاہ کوئی، رعیت ملک تے سب اجاڑ ہوئی۔ چور چودھری یار نی پاک دامن، بھوت منڈلی اک دو چار ہوئی۔ ہیں؟ اشراف خراب، شریف بندہ جیہڑا اوہ خراب ہے تے کمینہ جیہڑا اوہ تازہ ہے۔ اشراف خراب، کمین تازہ، زمیندار نوں وڈی بہار ہوئی۔ ایہہ سرکار نے ساریاں گلاں ہی فرمائیاں نیں اپنے کلام دے وچ۔